اچھا، یہ جی ہوں سگال ایران تے خاص کر ایران کو ایک پیغام دے پے ہیں اسرائیل تے امریکہ دے حوالے نال ایکو کائنڈلی ویڈیو کو جتنا تھی سکے تو شیئر کرو تا میں پہلے بھی ایک دو ویڈیو بڑھا چکا ہوں یہ تے اندر میں یہ آکھ چکا ہوں کہ جنگ عظیم جیڑی پہلے جنگ عظیم تے دوجے جنگ عظیم تے فاتحین یہ دنیا دا نظام انہاں کو لے دنیا دا نظام وہ چلے دے پین اندر اگر تسا پیچیدہ خاص ملک دیکھو نا امریکہ تے یورپ دے میں جرمنی فرانس چائنا رشیا یہ سارے جڑے نا جنگ عظیم پہلی تے دوجی دے فاتحین ہیں یہ گل ایران کو سمجھ نہیں آتی پئی ٹھیک ہے نا تسا یہ سوچو نا آخر اتنا پروکول امریکہ جو حملہ کریندا پیا ایران تے کیوں کریندا پیا ہے اور اقوام متحدہ تے سارے ادارے انہاں دے بڑھائے ہوئے ہیں یہ تو انہاں توارے واسطے ایک انسانی بنیادی حقوق کو من کے یہ تنظیمہ بڑھائیں کہ چلو دنیا بھر وچ امن قائم تھی ونجے حکومت انہاں دی ہوئے حکومت تا انہاں دی ایک طاقت انہاں کو لے عالمی فاتحین ہو ہن ایویں ہی تسا عرب ممالک دیکھو انہاں سیکورٹی دی وجہ کول ظاہری گال ہے انہاں وڈے دیتے ہوئے تے دیونے چاہیے کیوں نہ دے سن انہاں اپنی سیکورٹی کرنی ہے نا جی تاکو یہ علم ہی کہ برطانیہ اسرائیل کو اتنا گھنا ہے تو ظاہری گال ہے انہاں دا کوئی مقصد ہے ہن ایران دی خدمت یہ اسے پہلے بھی دس چکے ہیں کہ تسا چائنا رشیا پاکستان کو جویں تسا گھنا ہے مذاکرات کرو پاکستان بھی گھنا ہو دے علاوہ بے ممالک گھن انہاں کوئی تسا کو مذاکرات کرو تاکو جھکنا پوے فی الحال دی گھڑی کیونکہ تسا کروڑا عوام دی نمائندگی کریں دے پے وے مسلمانہ دی نمائندگی کریں دے پے وے اگر تسا یہ کام نہ کیتا تا تسا اپنی عوام کو تا بڈیسو نال مسلمہ امت واسطے نقصان دا سبب بڑھسو یہ موقع تے تاکو چاہیے فوراً مذاکرات دی ٹیبل تے ہو تے اگر تسا یاد ہے کہ مذاکرات دیکھو او تارے کوئی شرطہ منواونا چاہنے تسا فی الحال دی گھڑی سرنڈر کر کے دیکھو اللہ تے توکل کر کے تا دیکھو اور بات دی گال ہے کہ اون تے کتنی پابندی کرنی ہے نہیں کرنی فی الحال تا نشیاں تے قابو پاؤ نا فی الحال انہاں تا آکھا من گنو ایران دی خدمت مدیو گزارش ہے تسا خیر جھگڑا پوے تو اللہ تے توکل کرو پو تے اپنی تعمیر و ترقی تے کم کرو مسلمانہ دا آپس سر اتحاد فی الحال کونی یہ صورتحال ہے تسا جان دے وے اسا کے لڑسوں بندوقہ انہاں کول گھندے ہیں تو اسا کی لڑنے ساری اٹامک انہاں کو لے ہر شے انہاں کو لے جاپان تو سجان دے وے کہ جاپان تے کیوں ایٹم بم سٹا گیا ہے این وجہ کو سٹا گیا ہے کہ او اسی شے تے اڑا ہویا آئی کہ میں جھکسا نہیں پہلے بڑی کوشش کی تھی امریکہ کو منواون دی لیکن او نہیں مننا انہاں سٹ دیتا ایویں ہی فلسطین کو منواون دی کوشش کی گئی ہے اسرائیل دے ذریعے اتھا جڑے تنظیم ہیں انہاں غلط اقدام دی وجہ کول انہاں دے غلط اقدام دی وجہ کول سارے معصوم بال کتنے شہید تھے انہاں دی وجہ کول معصوم بال سارے شہید تھے تو ایسے اقدام نہ کرو کہ ساری قوم کو پکڑنا پوے اون شے فوراً مذاکرات دی ٹیبل پاکستان کو شامل میں کیتا ہوئے رشیا دیکھو چائنا انہاں کو شامل کرو مذاکرات دی ٹیبل تے بلاؤ 2-4 پوائنٹ زیادہ مننے پڑن تو منو انہاں دی گل شکریہ جی